گئی اے۔ نے ملک بھر چ اک ساتھ انتخابات کرانے دی درخواست دائر کر دتی۔ تفصیلات دے مطابق وزارت دفاع دی جانب توں عدالت عظمیٰ چ درخواست دائر کیتی گئی اے، جس چ سپریم کورٹ توں استدعا کیتی گئی اے کہ ملک بھر چ اک ساتھ الیکشن کرائے جان۔ رپورٹس دے مطابق وزارت دفاع نے سپریم کورٹ توں 4 اپریل دا فیصلہ واپس لینے دی استدعا کردیاں ہویاں کہیا اے کہ عدالت عظمیٰ ملک بھر چ اک ساتھ انتخابات کرانے دا حکم دیوے۔ واضح رہے کہ اج انٹیلیجنس ایجنسیز دے اعلیٰ حکام نے سپریم کورٹ چ الیکشن دی سماعت کرنے والے تن رکنی بینچ نوں سیکیورٹی تے چیف جسٹس دے چیمبر چ بریفنگ دتی سی۔ بریفنگ چ چیف جسٹس عمر عطا بندیال، جسٹس اعجاز الحسن تے جسٹس منیب اختر موجود سی۔ ذرائع دا کہنا سی کہ چیف جسٹس دے چیمبر چ انٹیلیجنس حکام تے ججز دے درمیان ملاقات 2.5 گھنٹے توں زائد جاری رہی سی۔ اس ملاقات چ سیکرٹری دفاع وی موجود سی۔ یاد رہے کہ چیف جسٹس دی سربراہی چ جسٹس منیب اختر تے جسٹس اعجاز الحسن تے مشتمل تن رکنی بینچ نے 4 اپریل نوں الیکشن کمیشن آف پاکستان دی جانب توں پنجاب اسمبلی دے انتخابات ملتوی کرنے دے فیصلے نوں غیر آئینی قرار دیندیاں ہویاں حکم دتا سی کہ پنجاب چ 14 مئی نوں انتخابات ہون گے۔